حسنین دا تارا حسنین دا تارا حسنین دا صدقائی وانڈے سبنو شفا میرا آئے نے تیرے منگتے اج کرم کما میرا سب غوثہ تے قطبانو فیضان تو دیتا فیضان تو دیتا قادر دا تو بردہ تقدیر جگہ میرا آئے نے تیرے منگتے آئے نے تیرے منگتے اج کرم کما میرا لا پیر دی ٹھوکر تو مردے نو کرے زندہ لا پیر دی ٹھوکر تو مردے نو کرے زندہ رحمت دا اساڑے تے اج میبر سامیرا رل بیٹھے نے دیوانے رل بیٹھے نے دیوانے محفل وچ آمیرا آئے نے تیرے منگتے اج کرم کما میرا بعد از حمد و صلات بغداد دی سرکار اولیاء دے سردار قطب الاقطاب شیخ و شیوخ پیر طریقت رہبر شریعت عالم ربانی جناب سیدنا عبدالقادر جیلانی غوث سمدانی شہباز لامکانی علیہ الرحمہ آپ دی بارگاہ دی اندر ہدیہ مناجات اور استغاثہ پیش کرنے تو بعد گرامی مرتبت ناظرین و سامعین و حاضرین، اس ماہ مکرم دے اندر ربیع الثانی دے اندر حضرت عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دا وصال
پرملال مگر با کمال ہویا۔ اس نسبت دے نال اہل محبت، اہل سنت حضرت عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دا ذکر کر کے انہاں دی بلندی درجات دی دعا بھی کردے نے، اور انہاں دے وسیلے دے نال اللہ دی بارگاہ دے وچوں اپنی بخشش اور اپنی حاجت روائی دی التجا بھی کردے نے۔ آپ دی حیاتی مبارکہ دے وچوں ایک گوشہ اور او دی وجہ اے وے بیان کرنے دی، اسی سارے 11ویں شریف دا لنگر تے پکانے ہاں اور کھانے ہاں۔ اصل جڑی چیز ہے میں منکر نہیں ہاں، جڑی اصل چیز ہے وہ اے ہے کہ اولیاء کرام دی، بلکہ اے جملہ ایک نوٹ کرو، اولیاء کرام دے نال عشق، انہ دے نال وفا، انہ دے نال محبت، او دا تقاضا اے وے کہ اسی نبی پاک دے دین دے مطابق زندگی بسر کریے۔ یہ تقاضا ہے انہ دا، اور اولیاء اللہ دے قریب بھی لوگ اس وجہ تو بیٹھ دے رہے تاں جے انہ دی قربت وچ بیٹھ کے سانو دین دا درس ملے، راہ ہدایت ملے۔ اسی جدوں بھی جائیے ساڈا دل کرے کہ اسی انہ والو ویخ کے مزید دین دیتے عمل پیرا ہوئیے۔ تے ایسا بندہ جیدے تو دین دی کوئی گل نہ ملے، دین اتے عمل کرن دی بندے دے وچ دلچسپی نہ بڑھے، او دے کول جڑی نیت نہ گئے ہو، اگر وہ نیت پوری نہیں ہوندی تے پھر سمجھو اسی رانگ نمبر آئے ہیں، اسی کسے فیک ہستی کو آئے ہیں، اے اوریجنل ہستی نہیں۔ اوریجنل ہستی او یہ اذا رؤو ذکر اللہ، جدو او دے کول بیٹھیا جائے تے اللہ یاد آ جائے، آئے ہائے بندے دے قلب و روح دیتے اللہ دی یاد تاری ہو جائے، ایسے بندے کول بیٹھیا جائے۔ تے یہ جڑے اللہ دے نیک بندے نے، چونکہ انہوں نے خود دین تے عمل کیتا ہے اور دین دے مطابق انہوں نے اپنی زندگی بسر کیتی ہے، اگون انہوں دی اتباع اور محبت دا جڑا ساڑا دعویٰ ہے، انہوں دا تقاضا اے وے کہ تسی نبی پاک دے دین دے مطابق اپنی زندگی بسر کرو، یعنی جڑے کمانو کرنے دا اللہ و رسول نے حکم کیتا ہے وہ کم کرو، تے جنہ تو انہوں نے منع کیتا ہے انہوں کمہ تو باز آ جاؤ۔ اور ایک آپ دی زندگی دا خوشہ اور آپ دی زندگی دا ایک خاص جا واقعہ، ویسے تھے وہ بچے تو لے کے بوڑھے تک ہر ایک نے سنیا بھی ہے تے پڑھیا بھی ہے، مگر انداز اور ہوتا ہے اپنا اپنا بیان کرنے دا۔ تے میں چونکہ خطیب آدمی ہاں، میرا پھر انداز تھوڑا جا تھوڑے نال وکھرا ہی ہونا ہے، تے میں بھی تانوں سنان دی ایک کوشش کراں گا، اور نیت اے ہوئے گی شاید تیرے دل میں اتر جائے میری بات اور میرے ہی دل میں اتر جائے میری بات۔ اللہ تانوں ہی عمل دی توفیق عطا فرماوے اور مینوں بھی عمل دی توفیق عطا فرماوے، آکھو آمین۔ جڑی آیت مجیدہ اللہ دی پاک کلام وچوں تلاوت کرنے دی سعادت حاصل کی تھی، او دا برکت واسطے ترجمہ سماعت فرماؤ، پھر اینڈ اس آیت دے اتے ہی ہوئے گا۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا سورۃ مائدہ آیت نمبر 1، اللہ فرماتا یا ایہا الذین آمنو، او اے ایمان والے ہو۔ اللہ نے ایمان والیانو، ایکان والیانو مخاطب فرمایا، اللہ نے توجہ دلوائی ایمان والیاں دی، اللہ نے خطاب کیتا ایمان والیانو۔ اللہ فرماتا ہے اے ایمان والے ہو، یا اللہ حکم فرمایا اوفو بالعقود، جدو تسی کوئی گنڈ مار لو، جدو تسی کوئی عقد کر لو،
جدو کوئی وعدہ کر لو، جدو کسی نال معاہدہ کر لو، پھر انہوں پورا بھی کریا کرو، اوفو وفا کریا کرو، وعدے نو مکمل نبھایا کرو، یا تے کریا نہ کرو، جے کر لے تے پھر اس وعدے نو توڑ چڑھایا کرو۔ اے اللہ نے سانو حکم ارشاد فرمایا ہے۔ حضرات گرامی مرتبت، ہن اللہ دا اے حکم ہے کہ کیتے ہوئے وعدے نو وفا کرو، نال لگ دے ہاتھ۔ ایک حدیث پاک بھی سماعت فرما لو۔ حدیث پاک ہے، نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، الصدق ینجی والکذب یہلک۔ نبی پاک نے فرمایا، مفہوم ہے، فرمایا کہ سچ نجات دلاندہ ہے، سچ بولنا نجات دلواندہ ہے، والکذب یہلک، اور کذب بیانی جھوٹ یہ ہمیشہ ہلاک کردہ ہے۔ جھوٹ اچھ ہلاکت ہے تے سچ وچ نجات ہے۔ ان اے دو، ایک اللہ تعالیٰ دا فرمان تے دوسرا نبی پاک دی حدیث، ان دعا چیزاں نو تسی سامنے رکھ لو، اللہ دا فرمان بھی تے نبی پاک دا فرمان بھی۔ تے میں جناب دے سامنے حضرت جناب امام غوث ثقلین غوث اعظم رضی اللہ تعالی عنہ آپ دی زندگی دا ایک خوبصورت واقعہ سامنے رکھ کے خود بھی ہدایت لین دا طلبگارا اور تواڈی بھی توجہ کروانا چاہنا۔ یاد روے حضرت عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دا ذکر اسی ایتھے بیٹھ کے ایوے نہیں پہ کر دے۔ تسی ویکھو نا، بڑے بڑے پگ بن بندیاں پیشکشاں کیتیاں نے بے ساڈا ایک نام تھوڑا جا ایویں لے چھڑو، لیکن ایسا انہوں نے جوتی دی نوک تے بھی نہیں لکھیا، لیکن ایتھے بہ کے ایک اشتہار وائرل کر کے 4 دہانگے عالم اس گل دا روڑا پا کے بھئی ایسا 3 اکتوبر جمعے دے ویلے جڑا جمعے دا خطبہ بیان کرنا ہے وہ حضرت غوث اعظم دی عزت اور سیرت بیان کرنی ہے۔ اے دا مطلب ہے کوئی معمولی ہستی نہیں حضرت غوث پاک رحمت اللہ علیہ۔ یاد روے غوث الاعظم او نے جنہ نو محی الدین دا لقب عطا کیتا گیا، اور آپ او ہستی نے اجے دنیا تے تشریف نہیں لے آئے، دنیا تے تشریف لیان تو پہلے اجل اور بڑے بڑے اولیاء کرام نے بشارتاں سنائیاں کہ عراق دے علاقے گیلان جیلان بستی دے اندر اللہ دا ایک ولی آوے گا تے زمانے تے پہ دھما جان گیا۔ حضرت جناب شیخ ابو محمد شبلی رحمت اللہ علیہ آپ اکثر اپنی مجالس وچ اس گل دا ذکر فرماتے سن لوگو عراق دی ایک بستی ہے جیدہ نام گیلان یا جیلان ہے، اوتھے مقبول الخلائق اللہ دی مخلوق دی اندر عزت پان والا اللہ دا ولی آن والا ہے، او پیدا گیلان بستی وچ ہوئے گا، جبکہ او دا قیام بغداد وچ ہوئے گا، اور او ایسا اللہ دا ولی ہوئے گا او دیاں دھماں عرشاں تے بھی ہون گیاں، او دیاں دھماں فرشاں دے اتے بھی ہون گیا۔ حضرت جناب شیخ ابو محمد بن علی بن موسیٰ الجون رحمت اللہ علیہم اللہ دے بلند پایا ولی نے، بلکہ حضرت جناب حسن مسنہ دی اولاد بھی چھوں تے حضرت جناب عبدالقادر جیلانی دے دادا پر دادا بندے نے کو 4تھی 5ویں تھا تھے۔ وہ بھی اکثر اپنی محافل دی اندر اس گل دا ذکر فرماتے ہوتے سن کہ ان قریب ساڑھے خاندان دی اندر میری نسل دی اندر ایک لڑکا متولد ہوئے گا، ایک لڑکا دنیا تے تشریف لیاوے گا جڑا قطبیت اور غوثیت دے اچھے رتبے دے اتے فائز ہوئے گا، جس تے جاہو جلال، جس تے کمالات، جس تے حسنات اور جس تے معاملات دا معترف زبانہ ہوئے گا۔ عجم والے بھی او دی ولایت دا اعتراف کرنگے، عرب والے بھی او دی ولایت دا اعتراف کرنگے۔ بہجت الاسرار بہت اتھینٹک کتاب حضرت جناب
عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دی سیرت دے بارے او دے وچ میں پڑھیا شیخ علی بن وہب رحمت اللہ علیہ رضی اللہ عنہ آپ دی بارگاہ دی اندر چند فقراء مسافر حاضر خدمت ہوئے رات ٹھہرن واسطے انہاں دی بارگاہ وچ چلے گئے تے آپ نے پوچھیا شیخ علی بن وہب نے پوچھیا بھئی اللہ دے بدیو تسی مسافر ہو ٹھیک ہے اسی تہاڈی خدمت کرنے ہیں لیکن اگر مناسب سمجھو تے تعارف نہ ذرا ہو جائے میں تانوں دسا میں کون ہاں تسی مینوں دسو تسی کون ہو انہوں نے کہا جی اسی تے تانوں جاننے ہاں تاں ہی تہاڈے ڈیرے تے آ کے بیٹھے ہیں تاں ہی اسی رات گزارنے دا فیصلہ کیتا آپ نے فرمایا چلو یہ تے اچھی بات ہے لیکن مینوں بھی اپنا تعارف کرو تسی کون ہو انہوں نے کہا جی اسی عراق دے علاقے سیستان صوبے دے وچوں آئے ہیں آپ نے جدو سیستان سنیا تے آپ نے فرمایا تسی کدھر جیلان بستی دے رہن والے تے نہیں انہوں نے کہا جی بالکل جیلان بستی دے رہن والے ہیں آپ نے فرمایا جڑا خاص نور تہاڈیاں پیشانیاں وچوں چمکدا پیا اے نور مینوں مجبور کیتا ہے کہ میں تہاڈا تعارف پوچھا میں پوچھا کہ تسی کتھوں آئے ہو کون ہو تسی اے خاص قسم دی کشش اور خاص قسم دی نورانیت انہیں مینوں مجبور کیتا ہے انہوں نے کہا جناب تساں ساڈے وچ کی ویکھ لیا تساں ساڈے وچ کی ویکھیا جن نے تانوں مجبور کیتا آپ نے فرمایا ان قریب تواڈے وچوں یعنی تواڈے شہر تواڈے گاؤں جیلان دے وچوں ایک اللہ دا ولی ظاہر ہوئے گا او پیدا تے تواڈے پنڈ وچ ہوئے گا لیکن بعد وچ انہاں دا قیام بغداد وچ ہوئے گا اور اللہ تعالیٰ دی منشا دے مطابق اللہ دی مرضی دے نال انہاں دے منہ دے وچوں اللہ دے حکم دے مطابق اے الفاظ نکلوائے جان گے کہ ھذا قدمی علی کل ولی او بچہ جڑا تواڈے پنڈ جیلان وچ پیدا ہوئے گا اللہ ولو حکم ہوئے گا کہ اعلان کر میرا قدم ہر ولی دی گردن دے اتے وے سارے اولیاء دہر یعنی زمانے دے اولیاء اللہ دے حکم دے مطابق اس جیلان دے رہن والے اور بغداد وچ قیام کرن والے ولی خدا دی تابعداری بھی کرنگے اور اپنیاں گردناں جھکا کے آکھن گے کہ اسی تینوں اللہ دا ولی بھی مننے ہاں نالے تینوں اللہ رسول دا نائب بھی مننے ہاں اللہ دا محبوب اور مصطفیٰ دا محبوب ہوئے گا بلکہ اگر توجہ تسی فرماؤ اے تے بشارتاں دیتیاں نے نا غوث پاک دی آمد دیاں اللہ دے ولیاں نے جے تسی سبحان اللہ اچھی آکھو تے میں نبیاں دے نبی دے منہ وچوں نہ بشارت سناواں ایڈی وڈی گل تے ہولی ایڈا سبحان اللہ اچھی آکھو سبحان اللہ نبی پاک نے بشارت سنائی آپ دے والد محترم حضرت ابو صالح موسیٰ جنگی دوست رحمت اللہ علیہ رضی اللہ عنہ آپ فرماتے ہیں جدو میرے لال دی ولادت دا ویلا قریب سی مینوں میرے جد اعلیٰ نبی مکرم دی زیارت نصیب ہوئی ابو صالح جنگی دوست فرماتے ہیں میں رات نو ستا مینوں نیند آ گئی اکھ سو گئی اکھ سو گئی قسمت جاگ پئی میری اکھ لگ گئی نبی پاک دی مینوں زیارت نصیب ہوئی نبی پاک نے میرے تے مہربانی کی تھی نبی پاک نے فرمایا یا ابا صالح اعطاک اللہ ابن ابو صالح ان قریب اللہ تینوں اولاد دے گا او اولاد بیٹی نہیں ہوئے گی اللہ تینوں بیٹا عطا فرماوے گا اللہ تینوں بیٹا دے گا ابو صالح سن لے او والدی او میرا بھی پترے او میری اولاد و محبوبی و محبوب اللہ او میرا بھی
محبوب نالے میرے اللہ دا بھی محبوب انج کہہ لے او مصطفیٰ دا بھی محبوب نالے خدا دا بھی محبوب سیکون لہو شأن فی الاولیاء والاقطاب کشانی بین الرسل والانبیاء ابو صالح اللہ جیڑا پتر دے گا او پتر نبیاں دے وچ انج شان رکھ دے جویں اللہ نے محمد نو نبیاں وچ شان عطا کیتی ہے انج کہہ سکنے غوث اعظم درمیان غوث اعظم درمیان اولیاء چون محمد درمیان انبیاء فرمایا او ولیاں وچ انجے جویں اللہ نے مینوں نبیاں وچ اچھی شان عطا کیتی ہے تیرے بیٹے عبدالقادر نو اللہ نے ولیاں وچ اچھی شان عطا کیتی ہے ایک کون آ کے بشارت پہ دے دینے ذرا توجہ ایک واری بولو سبحان اللہ ایک نے آ کے بشارت دیتی ہے اے اس ہستی نے آ کے بشارت دیتی ہے جدے اپنے آن دیاں بشارت اللہ دے نبی آدم نے دیتیاں نے جدے اپنے آن دیاں بشارت ابراہیم و اسماعیل نے سنائیاں جنہ دے اپنے آن دیاں بشارت جناب موسیٰ دے عیسیٰ نے دیتیاں جنہ دے اپنے آن دیاں بشارتاں اللہ دے نبی دے دینے پہ آج او خود تشریف لیا کے عبدالقادر جیلانی دی ولادت دیاں بشارتاں سنا دینے پہ نبی پاک نے فرمایا اے میرا بھی محبوب ہے اللہ دا بھی محبوب ہے اے میری اولاد ہے اے میرا بیٹا ہے اے نبی پاک دا نواز ہے حسن دی بھی اولاد ہے عبدالقادر حسین دی بھی اولاد ہے اگر باپ والو توجہ کرو عبدالقادر جیلانی مولا حسن دی اولاد نے ماں والو مولا حسین دی اولاد نے اے نبی پاک دے دور رشتہ دار نے نجیب الطرفین سید نے حسن والو بھی نبی دا نور حاصل ہے حسین والو بھی نبی دا نور حاصل ہے حضرت جناب امام الانبیاء نبیاں دے سردار نے انج کہہ سکنے نانا محمد نبیاں دا سردار ہے نواسا عبدالقادر ولیاں دا سردار ہے او دی مثل نبیاں وچ نبی کوئی نہیں اے دی مثل ولیاں وچ ولی کوئی نہیں ذرا دھیان کرنا ویسے تھے نبی پاک دی مماثلت اللہ معاف کرے نبی پاک دی مثل اللہ معاف کرے کروڑ وری توبہ کرنے ہیں لیکن ذرا غور کرو اللہ نے کیویں دیاں شانہ عطا کیتیاں نے جدو نانا دنیا تے تشریف لے آیا ہے اللہ دے نبیاں نے مبارکہ تے بشارتاں سنائیاں نے جدو عبدالقادر پتر تشریف لے آیا ہے اللہ دے ولیاں نے بشارتاں سنائیاں نے جدو نانا دنیا تے تشریف لے آیا پہلے ایمانو پتہ لگ گیا میرا پتر عام نہیں اے نبیاں دا سردار ہے
ادھر جدوں بیٹا عبد القادر دنیا تے تشریف لے آیا مانو پہلے ہی پتہ لگ گیا اے میرا بیٹا عام نہیں میرا بیٹا ولیاں دا سردار ہے اب حضرات گرامی قدر توجہ آپ دی والدہ محترمہ ام الخیر حضرت بی بی فاطمہ فرما دیاں نے میرا بیٹا میرے شکم وچ موجود ہے میرے شکم وچ حمل دے معاملات دے نال میرے شکم وچ بطن وچ موجود ہے فرما دیاں نے مینوں چھینک آئی جدو چھینک آوے کی آکھیا جاتا ہے بولو اچھی الحمدللہ تے اگوں جڑا کول سندا ہے پیا او دا کی حق بندا ہے او کی آکھے یرحمو کلا جے سامنے مرد ہے جنہوں چھینک آئی ہے پھر آکھنا یرحمو کلا جے عورت ہے تے پھر کہنا یرحمو کلا اللہ تیرے تے رحم کرے ہن سنا جے ایک باری سبحان اللہ اچھی آکھو حضرت جناب فاطمہ ام الخیر فرما دیاں نے غوث اعظم دی امی فرما دیاں نے ایک دن مینوں چھینک آئی میں اللہ دا شکر ادا کیتا اللہ دا شکر ادا کردیاں خویا میں بول کے آکھیا الحمدللہ رب العالمین اللہ دا شکر ادا کیتا فرما دیاں نے میرے بطن وچ آواز آئی یرحمک اللہ رب العالمین حضرت بی بی فاطمہ فرما دیاں نے میں سمجھ گئی اے میرا لال عام نہیں میں سوچی بہ گئی میں نو حاطف نے ندا دے کے آکھیا بی بی فاطمہ ام الخیر مت گمان کرنا کہ اے بچہ عام اے بچہ عام نہیں اے بچہ تیری کوکھ دے وچ وی سارے ولیاں دا امام بن کے تشریف لے آیا اے بچہ سارے ولیاں دا امام ہے اے بچہ سارے ولیاں دا امام ہے حضرت بی بی ام الخیر فاطمہ رضی اللہ عنہ آپ دی والدہ ماجدہ نے اپنے خامد ابو صالح نو دسیا اللہ دا شکر ادا کیتا ادھر نبی پاک نے بشار سنائی ابو صالح ان قریب اللہ تینوں بیٹا دے گا او میرا بھی محبوب اللہ دا بھی محبوب ہے او دیاں چار پاسے دہائیاں پیون گیاں اللہ دے ولیاں دا او امام حضرت جناب عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ آپ دی ولادت باسادت آئے گئی جدو ولادت باسادت آئے گئی حضرت عبدالقادر جیلانی چند سال اپنے والد محترم دے سایہ عاطفت وچ رہے پھر باپ دا انتقال ہو گیا ماں نے بڑیاں ریجاں دے نال اپنے بیٹے نو جوان کیتا 18 سال دی عمر ہو گئی عنفوان شباب جوانی دی چڑھتے لے بغداد دے علاقے دی اندر علم و فن دا گہوارہ بغداد شہر ہر قسم دے علوم و فنون دا مرکز بغداد شہر ہے اپنی امی جان دی بارگاہ وچ حاضر ہوندے نے عرض کردے نے امی میرا دل کر دے علاقے دے وچوں جتنے علوم نے میں سارے سمیٹ چکے ہیں اما دل کر دے میں بغداد جاواں تے بغداد جا کے میں علوم حاصل کرا میں مزید علم دین حاصل کرا ماں نے اپنے کلیجے دے نال بیٹے نو لگایا بیٹے دا شوق دا اظہار سن کے ماں دیاں اکھاں وچ آنسو آئے گئے اپنے بیٹے نو اپنے سینے نلا کے فرما دیا نے بے شک
اکھیاں دی اتے گھر دا نور اجالا پر تیرے نالوں ود کے پیارا مینو دین محمد والا عرض کر دینے اماں میں چھتی لوٹاں گا میں وڈا عالم دین بن کے واپس آواں گا ماں نے آکھیا پترا لے او پترا حوالے رب دے تے لمبی پئی جدائی جے رب ملایا آن ملائیں گے جے رب ملایا تیان ملائیں گے اور امید نہ کائی اپنے بیٹے نو تیار فرما دیا نے ادھر بیٹے نو تیار کر کے آخری لمحات نے اکھاں دی ٹھنڈک بھی پتر ہے دل دا سکون بھی پتر ہے گھر دی آبادی عبدالقادر ہے گھر دی رونق عبدالقادر جیلانی دے نالے شہزادہ اکھاں دے سامنے الوداعی ویلے ہن ماں دا تسی کلیجہ ویکھو اللہ دی ولی آئے ماں دی نظر زمانہ حال دی اتے نہیں ماں دی نظر زمانہ استقبال دی اتے اپنے بیٹے نو سامنے بٹھا کے فرمان لگیاں بیٹے میں دنیا دی محبت غالب نہیں آن دیتی بیٹے میں تینوں دو چیزاں تیرے پلے باندھ دیتیاں نے اے میں تیری بنیان دی اندر تیرے شلوکے دی اندر 40 سونے دے سکے باندھ دیتے نے جیویں جیویں ضرورت ہوئے اویں استعمال کردہ روی بیٹے اے میں ایک سونا جا رومال تیار کیتا ہے اے رومال جدو میری یاد آوے اینو چمکے اکھا نہ لالوی کلیجے نہ لالوی تینوں سکون مل جایا کرے گا ٹھیک ہے اماں حضرت عبدالقادر جیلانی دی ماں نے بیٹے نو سینے نہ لا کے فرمایا پترا کرو قدم پہلی باری باخر رکھن لگے میری وصیت سن لے میری نصیحت سن لے میرے نال وعدہ کر تیرے نال جتنا بھی کٹھن ویلایا جائے جتنا بھی اوکھا ویلایا جائے بیٹے جھوٹ نہ بولی پتر جھوٹ نہیں بولنا اماں دے ہتھاں نو چم کے سینے نہ لا کے وعدہ کر دینے اماں میں تیرا شیر پیتے تیرے بارے میرے نانے نے میرے ابا جی نو آکھیا کہ میری بیٹی گونگی ہے زبان تو محروم ہے ایدہ مطلب ایسی کہ میری بیٹی نے کدی جھوٹ نہیں بولیا میری بیٹی نے کدی جھوٹ نہیں بولیا میرے ابا جان نے پھر بھی تانوں قبول کر کے جدو تہاڈی یہ صفت نو ویکھیا تے اللہ دا شکر ادا کیتا اما میں تیرا شیر پیتا ہے میں بھی جھوٹ نہیں بولاں گا وعدہ کر لیا ہن ماں تو جدا ہو کے نکلے سفر کر دینے پہ پنڈ دے وچوں قافلہ نکلیا بغداد وال قافلے دے نال
بغداد ول نکل دینے پہ صحرائے ترات تک پہنچے جدو صحرائے ترات تک وچ پہنچے اوتھے 60 ڈاکو نے احمد بدوی اونا دا سالارے اونا نے روک لیا قافلے نو اونا نے لٹیا قافلے نو لوٹ پوٹ کے دو ڈاکو آپ دے کول آئے آکھن لگے نوجوان تیرے کول کچھ ہے آپ نے فرمایا اللہ دا فضل ڈھیر چیز میرے کول موجود ہے گرا قدر گرا قیمت چیز موجود ہے آکھن لگے کی ہے آپ نے فرمایا میرے کول 40 سونے دے سکے 40 دینار نے ہنسن لگ پہ آکھن لگے سوال ہی پیدا نہیں ہوتا 40 دینار 40 سونے دے سکے تیرے کول موجود ہیں آپ نے فرمایا تسی نہیں من دیتے نہ مننا لیکن میں تواڈے سامنے سچ بولے ہے آکھن لگے سوال ہی پیدا نہیں آتا آپ نے فرمایا ہاں میرے کول 40 سکے موجود نے میں بالکل سچ بول رہا انہاں نو اعتماد نہ آیا عبدالقادر جیلانی نو 18 سال دی عمر پاک ہے احمد بدوی سالار کل لے کے آئے گئے جدو سالار کل لے کے آئے سالار نے پوچھیا نوجوان تیرے کول کی ہے آپ نے فرمایا 40 دینار میرے کول موجود نے 40 سونے دے سکے نے احمد بدوی آکھن لگا تلاشی لئی جائیں جدو تلاشی لئی گئی آپ نے دسیا کہ اے شلو کا چیک کرو اندر والے پاسے میری ماں نے مینو سی کے دسی ہے محفوظ کر کے بھیجی ہے انہوں نے شلوکے نو کھولیا واقعتاً 40 دینار ملے جدو 40 سونے دے سکے ملے انہوں دیاں راڑاں ٹپک گئیاں زبان وچ پانی نکلے آئے احمد بدوی حقا بکایا کہ پچھن لگا اے نوجوان سارے قافلے دیئے نی قیمت نہیں تیرے اینا 40 سکیاں دی قیمت اینا نالوں بھی زیادہ اے نوجوان تو کیوں سچ بولے جب کہ سانو تیرے تے شک کی نہیں سی اسی کدی بھی محسوس نہ کر دے تیرے کو لینے سکے نے نوجوان تو کیوں دسے اینا سکیاں تو کیوں محروم ہونے لگے عبدالقادر جیلانی مسکرا کے فرمان لگے آپ نے فرمایا احمد بدوی جدو میں نکلن لگیا میں اپنی ماں نال وعدہ کیتا سی میری ماں نے میرے تو وعدہ لیا سی انہیں آکھیا پتر اوکھے تو اوکھا ویلا آ جائے مشکل تو مشکل گھڑی آ جائے بیٹے جھوٹ نہیں بولنا سچ نو آج نہیں آندی سچ دا ساتھ لینے ہمیشہ یاد رکھو سچ نجات دین دے والکذب یہلک الصدق ینجی والکذب یہلک سچ نجات دلان دے تے جھوٹ ہلاکت وال لے کے جان دے مہمان نال وعدہ کیتا سی مہمان نال کیتے وعدے نو وفا کر دیا ہویا سوچیا اے 40 دینار چیزی کوئی نہیں کیتا وعدہ وفایا جائے جدو شیخ احمد بدوی نے اے جملہ سنیا اکھا میں چانسو جاری ہوئے گئے آکھن لگا اے نوجوان پھر بول کی لفظ بولے نہیں فرمایا مہمان اور وعدہ کیتا سی کہ میں جھوٹ نہیں بولاں گا ہمیشہ سچ بولاں گا میں سچ تک ساتھ لے آئے سچ ہون میرا ساتھ دے گا سچ نجات دلان دے جھوٹ ہلاک کر دے احمد بدوی کمبن لگ پیا عبدالقادر جیلانی نے فرمایا تینو ہویا کی ہے کمبن کیوں لگ پیا تیرے جسم تے تریڑیاں جاری آئے گئیاں پسینے کیوں چھوٹ گئے تیرا رنگ زرد کیوں آ گیا ہے احمد بدوی کمبدیاں ہویا ہتھاں دینا ہاتھ باندھ کے آکھن لگا عبدالقادر ایک تو نوجوان
جڑا ماں نال کیتے ہوئے وعدے نو وفا کر دیا ہویا 40 سونے دے سکیاں دی پرواہ تک نہیں پیا کردا ایک میں ضعیف ہو گیا ماں اپنے رب دے نال کیتے ہوئے وعدے نو بھول گیا اپنے رب نال جو تو کیتا اپنا وعدہ یاد کر رب دے نال جو تو کیتا وعدہ پرانا یاد کر رب نال جو تو کیتا وعدہ پرانا یاد کر بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر رب دے نال جو تو کیتا وعدہ پرانا یاد کر وَأَوْفُوا بِالْعُقُودِ اللہ فرمائندہ ایمان والیو یاد وعدہ کرو نا جے وعدہ کر لیا جے پھر وعدے نو وفا کرو کچھ بھی ہو جائے وعدے نو پورا کرو عبدالقادر جیلانی نے مانل کیتے وعدے نو وفا کر دیا ہویا 40 سونے دے سکے فدا کر دیتے آکیا سونے دے سکے چیز کی نے مانل وعدہ کر کے آیا میں اسے گل دے ویچوں احمد بدوی نے ہدایت لئی ہدایت اخذ کر کے آکھن لگا تو نوجوان کے مانل کیتے وعدے نو وفا پیا کرنے ایک میں آئے بوڑا ہو گیا شب و روز میں چوریاں تے ڈکیتیاں کرنا رہزنیاں کرنا بدمعاشی تے بدکماشی پیا کرنا رب نال کیتے وعدے نو بھول گیا عبدالقادر جیلانی تیرے اس مبارک فعل دی وجہ تو میریاں اکھاں کھل گئیاں نے ہاتھ بڑھائے آکھن لگا تواڈے ہتھاں وچ ہاتھ دے کے ایسے سارے قافلے میں انہا سارا ڈکیتاں نو میں گواہ بنا کے وعدہ کرنا میں اپنے رب دے نال ہن بے وفائی نہیں کراں گا ہن میں اللہ اللہ کراں گا یا نبی نبی کراں گا جڑے نیچے 60 سن او دے چمچے کڑچے آکھن لگے احمد بدوی جنی دیر تو برے کم کردہ رہے آئے اسی تیرے تابدار ساں ہن جے تو توبہ کر گئے اسی ہن بھی تیری تابداری کر دیا ہویا اسی بھی توبہ دا اعلان کرنے توبہ دا اعلان کر کے اسی بھی عبدالقادر دے مرید ہونے اللہ والے ہیں وہ اللہ سے یا واسع اللہ والے ہیں وہ اللہ سے
ملا دیتے ہیں۔ حضرات گرامی قدر، آپ دی سیرت دے وچوں ایک گل اخذ ہوئی، اس ایک گل دے وچوں کچھ بھی ہو جائے، یارویں کھان سوکھی ہے مگر سیرت تے عمل اوکھا ہے۔ یارویں کھاؤ تے پکاؤ، علماء نے اولیاء نے اے دے بڑے فوائد اور ثمرات لکھے نے۔ مخلوق خدا دی خدمت دا ایک مخصوص طریقہ بھی ہے۔ ماڑے بندے آؤندے نے کھاندے نے، مخلوق خدا چھوٹے چھوٹے بچے بڑیاں مصیبتاں زائل رفع تے دفع ہوندیاں نے یارویں نال، بڑے معاملات حل ہوندے نے، مگر انہاں دی سیرت وال بھی غور کیتا جائے۔ 40 سونے دے سکے انہاں نو نہیں ویکھیا، 3.5 تولے دا ایک سکہ ہے دینار، ضرب کر لو، ملٹی پلائی کر کے ویکھ لو، تقریباً 130 توڑا سونا انہاں نے نہیں ویکھیا۔ ماں نال کیتے وعدے وفا کر دیا، انہاں نے سچ دا سہارا لیا، اور ایک باری سچ بولن نال اللہ نے 61 ڈاکواں نو توبہ کرن دی توفیق عطا فرما چھڈی۔ اسی بھی اج اپنے آپ نال وعدہ کریے کہ اسی بھی اج تو بعد جھوٹ نہیں بولا گے، اللہ سانو سچ بولن دی توفیق عطا فرماوے۔ اپنے بچیاں دی تربیت بھی، یہ یقیناً ماں باپ دی تربیت دا بھی اثر ہے۔ اکبر اللہ آبادی آتا بھی ہون کی تربیت دا اثر ہوئے، دیکھو ماں نے وعدہ لیا ہے، پتری تھے وعدہ کر، وہ آتا طفل میں بو آئے کیا ماں باپ کے اتوار کی۔ طفل آتے نے بچے نو، مطلب بچے دے وچوں کو رنگ ڈھنگ ماں باپ دا نظر آنا چاہیے دے۔ ماں دا رنگ نظر آیا کہ نا عبدالقادر وچوں؟ 400-500 میل دور جا کے بھی صحرا دے وچ سچ میں بول دینے تے کنہ ماں دی تربیت دا اثر ہے۔ اکبر اللہ بادی آتا ہے کیویں تربیت ہونا اثر آوے؟ وہ آتا ہے طفل میں بو آئے کیا ماں باپ کے اتوار کی، دودھ تو ڈبے کا ہے تعلیم ہے سرکار کی۔ وہ آتا ہے جدو تعلیم اسا عجیب ترین نیڑی ہے تے ڈبے دا دودھ پلانا ہے تے اس ویلے رنگ بھی اونج دی نظر آندے نے۔ اللہ سانو اپنی اولاد دی اچھی تربیت کرن دی توفیق عطا فرمائے، اور جھوٹ نو پرے پھینک کے سچ بولن دی توفیق عطا فرمائے۔ والسلام علیکم۔